میں منبر تے چڑھ کے قرآن پڑھ کے کہنا وہاں جیڑے علی علی دے نعرے مار دینے جیڑا کلمہ تو 5 جزاں والا پڑھنا میرے علی کو ثابت کر دے جیڑی اذان تو کہنا ہے اذان علی کو ثابت کر دے جیڑا پیٹنا کوٹنا علی کو ثابت کر دے اپنا مذہب علی کو لو ثابت کر رب کبریا کی قسم کھا کے کہنا جیڑا ذاکر حضرت علی کو لو اپنا مسلک ثابت کرے اذان ثابت کر کلمہ ثابت کر اپنا مذہب ثابت کر جو تو اپنے مذہب کے اندر کرنا ہے حضرت علی کو ایک عمل بھی بخا دے پوری زندگی میں مسلک اہل حدیث تے منبر تے نہیں آواں حسن کو لو ثابت کر حسین کو لو ثابت کر جڑا گھوڑا کرنا علی نے کڈیا ثابت کر جڑا ماتم کرنا علی نے اگر ماتم کیتا ثابت کر ہائے ہائے جڑا ذل جناح کڈنا یہ بھی ثابت کر جڑا سینے تے ہاتھ مارنا ہے بھی ثابت کر پیٹنا بھی ثابت کر پٹا کٹی علی کو ثابت اور بولو نہیں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سن لو تسی بھی جڑے غیر اللہ دے نام تے نظروں نیازاں دیندے ہو اے سبیل حسین دی ہے اے سبیل فلانے دے نام دی ہے اے دیگ علی حجویری دے نام دی ہے اے بکرا فلاں پاپے دے نام ہے حضرت علی دا عقیدہ نوٹ کر حضرت علی آندے نے لعن اللہ من ذبح لغیر اللہ اس بندے تے اللہ دی لعنت ہے جڑا غیر اللہ دے نام دا ذبح کردا ہے حضرت علی دا عقیدہ ہے حضرت علی نبی پاک نے فرمایا اس بندے تے اللہ دی لعنت جڑا غیر اللہ دے نام دا بولیا جناب جڑا غیر اللہ دے نام دا ذبح